گھمیار نوں لبھن لا۔ ہاں جی، کوئی گل نہیں، اوہ گل حقیقت نے۔ ہاں جی، ہاں جی۔ اوہنوں پتہ نہیں سی۔ اوہنوں پتہ نہیں سی وی ایہہ کی اے۔ اوہنے کھوتے گل بنھ چھڈیا۔ اچھا۔ اوہ اٹھ ڈنگ بجھیا رہیا۔ اچھا۔ اٹھاں ڈنگاں توں بعد اوہنوں کدھرے پار جانا سی سنے کھوتیاں۔ اچھا۔ اوہ ملاح کول گیا، اوہنے آکھیا، "جناب، پار لنگھنا اے۔" اچھا۔ اوہنے آکھیا، "جناب، اینے پیسے لگدے نیں۔" جی۔ اوہنے آکھیا، "پیسے تے میرے کول کوئی نہیں اج۔" اچھا۔ اوہنے آکھیا، "چل پیسے نہیں۔" تے اوہ چمکدا سی پیا جیہڑا سی نا، بھاویں مٹی وچ سی، فیر وی چمکدا سی۔ بالکل، بالکل۔ اوہنے آکھیا، "چل یار، جے نہیں نا تیرے کول پیسے۔" ہاں۔ ایہہ کھوتے دے گل جیہڑا منکا بدھا سی نا، ہاں۔ تے اوہ گھمیار بڑا خوش ہویا، "اج بھائی مفت لنگھن لگے۔" ہاں جی۔ منکنا جیہا دتا تے۔ ہاں۔ اوہ بڑا خوش، "اج مفت لنگھن لگے آں۔" ہاں۔ اوہنے مطلب جلدی نال لاہ کے تے اوہنے پار لا دتا۔ ہاں۔ ہے ملاح نوں وی نہیں پتہ وی کی اے۔ اچھا۔ اوہنے اتے ونجھ نہ بنھ چھڈیا۔ اچھا، اچھا۔ اوہ فیر جیہڑا منکیاں نوں جانن والا بندہ سی نا، ہاں۔ اوہنے اپنے جانا سی پار دریا توں، کوئی اک دن اوہدا گزر ہویا۔ اچھا۔ اوہدی نظر پے گئی، اوہنے کہیا، "ماری اوئے۔ ہاں، ہاں۔ ایہہ کڈے الو دے پٹھے نیں، لکھاں کروڑاں دا مال، ایہناں نوں پتہ نہیں نا۔ ونجھ نہ بنھ چھڈیا۔ تاں بدھا اے، جے ایہناں نوں پتہ ہووے فیر تے نہیں، مطلب ہے جی۔ ہاں جی۔ ایڈا لکھاں کروڑاں دا مال اے، ہاں۔ جیہڑا ایہناں اتے بدھا اے۔ ہاں۔ تے ایتھے داء لگ سکدا اے۔ ہاں۔ اوہنے آکھیا، "ایتھے داء لگ سکدا اے۔" اوہ جلدی نال پچھدا، "ایہہ جیہڑا منکا بدھا ای اتے دینا ای؟" ہاں۔ اوہنے آکھیا، "جناب لے لو۔" ہاں۔ "کنے پیسے؟" "5 روپئے۔" اوہنے آکھیا، داء پرچ گیا۔ اوہنے جلدی نال 10 کڈھے، اوہنے آکھیا، "لو جناب 10۔" اچھا۔ اوہ بڑا خوش، اوہنے آکھیا جو منگے پنج سن۔ 10 لبھ گئے نیں۔ ہاں، ہاں۔ اوہ لے کے آیا واپس۔ اچھا۔ واپس جس ویلے آیا تے اوہنے جناب بڑا مطلب اوہنوں مانجھیا، صابن لائے، فیر اوہنوں عطر لائے۔ ہاں۔ بئی ایہدی انسلٹ ہوئی اے، کیونکہ اوہ بندیاں نوں پتہ جو نہیں سی۔ تے میں جانن والا واں۔ ہاں۔ اوہنے فیر عطر، خوشبوواں، سارا کجھ لا کے اک ڈبی لئی، اوہدے وچ بند کیتا۔ ہاں۔ بند کر کے تے فیر اوہ آکھن لگا، "صبح ہن ویکھاں گے۔" ہاں۔ صبح جس ویلے اللہ نوں یاد کر کے اوہنے نماز نموز پڑھ کے تے اوہ ڈبی نوں کھولیا۔ اچھا، آ نیڑے آ، ایڈی دور کی بنانا اے؟ اوہ جیہڑا لعل سی وچ پھنجرا پھنجرا ہو گیا۔ اچھا۔ آہندا، "یا اللہ، کدے ایہنوں توں ہن دیویں نا زبان، ہاں۔ تے میں ایہدے نال گل تے کراں۔" اچھا۔ اللہ نے اوہنوں زبان دتی، ہاں بھائی۔ لعل نوں۔ اچھا۔ آکھن لگا، "کرماں والیا، گل تے دس۔ اچھا۔ اوہ کھوتے دے گل توں مٹی گھٹے چ اٹھ ڈنگ رہیا ایں۔ ہاں۔ اوتھے نہیں توں پھٹیا۔" اچھا۔ اوہنے آکھیا، "جناب، کیوں میں پھٹدا اوتھے؟ ہاں، ہاں۔ اوہناں نوں پتہ ای نہیں وی ایہہ شے کی اے۔ ہاں، ہاں۔ اوہ انھے سن۔ ہاں۔ تے توں فیر اٹھ ڈنگ اتے وی رہیا بجھا۔ ہاں، فیر؟ اوتھے نہیں توں پھٹیا۔" اوہنے آکھیا، "جناب، اوہ وی انھے لوک سن، میں اوتھے کیوں پھٹدا؟" ہاں، ہاں۔ صحیح گل کی۔ ایہہ میں جد کہ خرید کے تے تیری اینی خدمت کیتی اے، تینوں عطر لائے نیں۔ ہاں۔ اوہنے آکھیا، "اوہ دوویں ول سن انھے، توں سی اکھاں والا۔ ہاں۔ توں میری انسلٹ ای اینی کیتی اے، جد کہ لکھاں کروڑاں دا مال نا، توں میرا ریٹ لایا 10 روپے۔" اوئے ہوئے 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 ہوئے، بلے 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 بلے۔ واہ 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 واہ۔ اگے انھیاں چڑھاں فیر ہاں پتھر، جے کوئی ملے صراف فیر لا لواں۔ بلے بلے بلے۔ ٹھیک اے جی، گھمن صاحب، ہن سانوں تسیں اجازت دیو۔ کیا بات، کیا بات۔ میں آہنا گل دا ست کڈھ چھڈیا اوہناں ایس نکتے تے۔ ہاں جی۔ بئی کرماں والیا، اوہ دوویں سن ناواقف۔ انھے کہہ لو، ناواقف۔ اوہ سن ناواقف۔ ہاں جی۔ اوہناں نوں میری قدر نہیں سی، میری اہمیت دا، قیمت دا پتہ نہیں سی۔ ہاں۔ تیرے گھر آ کے میں تاں پٹاک پیا تے پھٹ گیا واں تے ہو گیا پنجرا پنجرا ایس واسطے توں واقف سیں بئی ایہہ کروڑاں ارباں دا مال اے، ایڈا قیمتی اے تے توں میری قیمت لائی اے 10 روپئے۔ تاں میں پٹ گیا۔ اوہ تینوں نہیں سی انج کرنا۔ نہیں، اوہناں دوواں تے قانون لاگو ای نہیں ہو سکدا نا، اوہناں نوں پتہ ای نہیں کی۔ جیوندے رہو، جیوندے۔ لو جی، جنے ساڈے ویکھن والے نیں، جنے ساڈے سنن والے نیں، ہند سندھ پوری دنیا دے وچ بہہ کے، جتھے جتھے بہہ کے ویکھ رہے ہو، سن رہے ہو، پہلاں تہاڈا شکریہ ادا کرنا تے نال ای ایہہ ریکویسٹ کراں گا کہ ست بسم اللہ، ہزار بسم اللہ، جدوں وی آؤ رابطہ کر کے تے ملن واسطے تسیں اتوار والے دن آ جایا کرو۔ لیکن جیویں میرے بابا جی نے بہہ کے ایڈیاں سوہنیاں گلاں انج موتی پرو چھڈے نیں۔ میں نا حکمت ای حکمت۔ انج جدوں آؤ حکمت ای حکمت۔ تے کوئی گل لے کے آیا کرو۔ میں سناندا رہنا، میریاں تسیں یوٹیوب تے، فیس بک تے، ٹک ٹاک تے سندے رہندے ہو۔ جدوں آؤ تے کوئی نہ کوئی گل سنا کے جایا کرو۔ اوہ ایس واسطے اک واری پتر کیمرہ مار، ایہہ کنے جی بیٹھے نیں؟ ایہہ جنے سارے جی بیٹھے نیں نا، بڑے دانے، سیانے، بڑے بریک جی بیٹھے نیں۔ ایہہ گل سندے نیں، گل دی ونڈ کردے نیں، گل دے وچوں گل کڈھدے نیں۔ جدوں تسیں آ کے جیاں دے وچ بہہ کے گل سناؤ گے، جے کسے گل دے وچوں اکھڑ وی جاؤ، تے ہو سکدا اے کہ جیہڑے کول بیٹھے نیں، اوہ گل تہاڈی ادھوری نوں پوری کر چھڈن۔ اور جدوں ایہہ ویڈیو انٹرنیٹ تے، یعنی یوٹیوب، فیس بک، ٹک ٹاک تے اپلوڈ ہوئے گی، تے سارے سنن والے، میرے وانگوں کنڈ نہیں ہو سکدے۔ وچ بڑے بڑے بریک بندے تہاڈے وانگوں نیں جیہڑے سندے نیں۔ اوہ سنن گے، گل سن کے سواد لین گے کہ اویس گھمن دے مہمان خانے، اوتھے ڈیرے بہہ کے فلانے بندے نے فلانی گل سنائی سی تے گل سن کے بئی گل دا سواد آ گیا۔ گل اوہ ہوندی اے کہ جیہڑی سمجھ دے وچ آوے۔ اور ایہہ جیہڑی گل اے، مینوں امید اے، مینوں یقین اے، سن کے تہانوں بڑا چنگا لگا ہوئے گا۔ جے چنگا لگا اے تے ویڈیو اگے شیئر لازمی کر چھڑیو۔ میرے یوٹیوب چینل دا ناں اویس گھمن سیالکوٹی، ایسے طرح فیس بک the page Owais Ahmad گھمن دے ناں توں اور اک پیج اویس گھمن سیالکوٹی دے ناں توں، ایہناں نوں فالو کر لو۔ ملدے رہواں گے، نویں توں نویں ویڈیو انشاءاللہ اپلوڈ کردے رہاں گے۔ اپنیاں دعاواں چ یاد رکھیو۔ ملنا اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔